الحمدللہ، بڑی محنت توں بعد، تہانوں محنت دسیے تے تسی حیران پریشان ہو جاؤ کہ اینے سست ساڈے سبسکرائبر ہو رہے نیں۔ بڑے جی محنت تے تیسرا سال لگا، ہجے تک اسی 1000 سبسکرائبر جیہڑے نیں نا، اوہ نہیں کر سکے۔ پتہ نہیں نصیباں دے وچ کنی کو دیر جیہڑے نیں نا، اوہ ہجے دھکے کھانے نیں۔ محنت جیہڑی نا بڑی کرن ڈئے آں، دن رات اک کیتا اے۔ لو جناب، طیب آ گیا جناب، ہتھ دے وچ لاب پھڑی اے۔ تے طیب نوں پچھنے آں جی، کنا کو کم رہ گیا؟ ہاں وی جنیا، کم کنا کو رہ گیا؟ ادھے گھنٹے دا۔ بس۔ آ خیرا، ادھر آ ذرا، لاگے آ۔ ماشاءاللہ، وہا کی لان ڈیا؟ منجی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، تہانوں اپنے اج دے ولاگ دے وچ خوش آمدید کہنے آں جی۔ ماشاءاللہ، بڑا خوبصورت صبح دا موسم تے برسات جیہڑی اے اوہ جناب ہو گئی جے شروع۔ تے تہاڈے نال اگے چل کے گل کرنے آں کہ برسات کنا دیر رہنی اے اور ایہدے واسطے جیہڑی احتیاطی تدابیر نیں، اوہ کیہڑیاں اختیار کرنیاں نیں۔ ڈیرے تے چلنے آں جناب، اوتھے بہہ کے تہاڈے نال اج دی ڈسکس جیہڑی اے اوہ شیئر کرنے آں۔ ویکھ سکدے او پچھے جیہڑا پانی اے اوہ کس طرح جمع ہویا اے۔ تے تہانوں وہانے آں جی اپنا چھپڑ۔ ماشاءاللہ، دوسرے علاقیاں دے وچوں پرندے جیہڑے نیں نا، اوہ ہجرت کر کے اوہ جے چھپڑ وچ آ گئے نیں، بڑی پچھلا نیں۔ ایہہ ماشاءاللہ چھپڑ، اوہ پچھے جناب پرندے جیہڑے نیں، تے چھپڑ جیہڑا نا تر گیا فل۔ چھپڑ ساڈا سک گیا سی ماشاءاللہ۔ 8.5 ایکڑ دے وچ جیہڑا نا ایہہ چھپڑ اے، تے ویکھ سکدے او ایس ویلے پانی دے نال فل کناریاں تک پانی ہو گیا۔ تے اگر مسلسل ہور بارشاں ہوئیاں تے چھپڑ نے جناب باہر نکل آنا وے۔ تے باقی گلاں کرنے جی ڈیرے تے پہنچ کے تہاڈے نال۔ سب کچھ جناب اپنے ویورز دی وجہ دے نال ہوندا اے۔ الحمدللہ، بڑی محنت توں بعد، تہانوں محنت دسیے تے تسی حیران پریشان ہو جاؤ کہ اینے سست ساڈے سبسکرائبر ہو رہے نیں۔ بڑے جی محنت تے تیسرا سال لگا، ہجے تک اسی 1000 سبسکرائبر جیہڑے نیں نا، اوہ نہیں کر سکے۔ تے الحمدللہ 997 سبسکرائبر جیہڑے نیں نا، اوہ ہو گئے نیں۔ تے جنے وی سبسکرائبر نیں، ایہہ ساڈے چاہن والے نیں، ساڈے نال پیار محبت کرن والے نیں۔ انشاءاللہ جس دن 1000 سبسکرائبر ہوئیے گا، کل ہوئیے، مہینے تک ہوئیے، جدوں وی ہوئیے، انشاءاللہ تہانوں دساں گے۔ تے واچ ٹائم جیہڑا نا ساڈا ہجے، اوہ بڑا رہندا وے۔ تے جدوں واچ ٹائم we مکمل ہوئے گا، انشاءاللہ اوہ وی تہاڈے نال کراں گے۔ جدوں چینل مونیٹائز ہوئے گا، اوہ وی کراں گے۔ پتہ نہیں نصیباں دے وچ کنی کو دیر جیہڑے نیں نا، اوہ ہجے دھکے کھانے نیں۔ محنت جیہڑی نا بڑی کرن ڈئے آں، دن رات اک کیتا اے۔ ویڈیو بنانا، فیر اس توں بعد جی ویڈیو نوں تیار کرنا، لوکاں دیاں گلاں سننا۔ تے بڑے دوست ایس طرح کہندے نیں، "چھڈ پراں، کی رکھیا ایس کم دے وچ؟" تے اوہناں نوں کہی دا میرے واسطے بڑا کچھ ایہدے وچ، کیونکہ میں مسلسل ایس کم دے اتے محنت کیتی اے تے اللہ تعالیٰ دے اتے انشاءاللہ میرا بھروسہ اے کہ اوہ مالک جیہڑا اے نا، اوہ اک دن ضرور میری محنت دا پھل دے گا۔ تے کدے وی مایوس انسان نوں نہیں ہونا چاہیدا۔ اللہ جو کرے گا انشاءاللہ بہتر کرے گا۔ سامنے ماشاءاللہ ڈیرا جی، ڈیرے دی دیوار دے اتے بیٹھے آں تے موسم نوں کرن ڈئے آں انجوائے۔ تے ہن جی تہاڈے نال گل کرنے آں موسم دے حوالے دے نال کہ محکمہ موسمیات دی کی پیشن گوئی اے۔ ڈیرے دے اتے جناب ویکھ سکدے او فل خاموشی اے۔ تے ہن تہاڈے نال کرنے آں جی گفتگو کہ محکمہ موسمیات کی کہندا اے۔ لو جی، محکمہ موسمیات دی وارننگ اے فلڈ الرٹ دی کہ سیلاب وی آ سکدا اے۔ تے اس توں بعد جناب بارشاں جیہڑیاں مسلسل 2 ہفتے، تے اپنے مکاناں دی خصوصی حفاظت کرنی اے۔ جنہاں دے کچے مکان نیں یا جنہاں دے تھوڑے بوسیدہ مکان نیں، اوہناں دے جیہڑے نا خاص کر کے توجہ دینی اے کہ مکاناں نوں جناب صاف ستھرا رکھنا اے۔ تے اس توں بعد اپنے مال ڈنگر دا خاص خیال رکھنا اے۔ تے جیہڑی اگوں فصلاں نویاں لان ڈئے او، کیونکہ اج کل جیہڑی فصل لگن ڈئی اوہ مونجی دی فصل اے، تے موسم نوں مدنظر رکھ کے سارے دوستاں نے کم کرنا اے، کیونکہ بارش جیہڑی اے اوہ اک دن دا وی جیہڑا نا اوہ وقفہ نہیں ہے کوئی وی۔ کتے بارش جیہڑی اے جناب اوہ دن دے ٹائم اے، کتے دوپہر دے ٹائم اے، کتے شام دے ٹائم اے، کتے رات دے ٹائم اے، کتے سحری دے ٹائم اے۔ تے اس واسطے اپنے آپ نوں بالکل محفوظ کر لینا اے۔ تے کافی علاقیاں دے وچ پانی جیہڑا اے نا، اوہ پھرن ڈیا تھوڑا تھوڑا۔ تے اللہ دا شکر اے کہ ہجے تک ساڈا جیہڑا علاقہ اے نا، اوہ محفوظ اے تے اللہ پاک محفوظ ای رکھے۔ تے ایہہ ویکھ سکدے پچھے کس طرح پانی جیہڑا نا اوہ اکٹھا ہویا اے۔ تے تہانوں دکھانے آں جدھر مونجی لگن ڈئی اے تے رب دے دتے ہوئے پانی دے نال ای لگن ڈئی اے۔ پیٹر دا بالکل پانی نہیں ہجے تک کسے نے وی لایا، کیونکہ تقریباً بارشاں 2-3 ہفتے توں ہون ڈئیاں نیں وقفے وقفے دے نال، لیکن ہن جیہڑا وقت چلن ڈیا وے، اوہ نان سٹاپ بارشاں دا جی۔ چلنے آں پچھے، بچے لان ڈئے نیں مونجی، تہانوں جناب اوہ سوہنا ناگ والا سین جیہڑا نا اوہ دکھانے آں۔ واہ جی واہ، کمالاں جی۔ ایہہ ماشاءاللہ پورا 1 ایکڑ سی، ایہہ جناب لا دتا۔ تھوڑی ساری جیہڑی اے نا جگہ رہ گئی اے، تقریباً 1 کنال اے۔ تے پوری سپیڈاں دے نال جیہڑے نیں نا اوہ لگے نیں۔ خیراں، خیراں ہو جان، خیراں ہو جان جی، خیراں۔ سپیڈاں۔ اوہ جناب لگے نیں میرے شہزادے مونجی لان واسطے۔ تے ماشاءاللہ پورا جیہڑا قلعہ اے نا، اوہ نا جناب سویرے سویرے جیہڑا نا ماشاءاللہ لا چھڑیا۔ کجھ لائی سویرے، کل سویرے، تے کجھ اج ٹھنڈے ٹھنڈے لگے نیں۔ او بلوچ، اوئے ایدھر آ، اے ایدھر آ۔ آ یار، پانی بڑا ای تے میں نہیں اوہ جانا کوئی وی۔ او یار نہیں، ایدھر آ، ایدھر آ، جلدی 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 آ، سپیڈ نال۔ لو جناب، طیب آ گیا جناب، ہتھ دے وچ لاب پھڑی اے۔ تے طیب نوں پچھنے آں جی، کنا کو کم رہ گیا؟ ہاں وی جنیا، کم کنا کو رہ گیا؟ ادھے گھنٹے دا۔ بس آ خیراں، ایدھر آ ذرا، لاگے آ۔ ماشاءاللہ، وہا کی لان ڈیا؟ مونجی۔ آ خیراں، خیراں۔ لو جی ماشاءاللہ، مونجی لان ڈیا بلوچ ساڈا۔ تے کنا کو ٹائم ہور لگے گا؟ ادھا گھنٹہ صرف؟ ادھا گھنٹہ لگے گا۔ تے اس تے لا کے تے ویہلے۔ آ خیراں، سوہنا ناگ والا شہزادہ۔ تے جلدی جلدی لا، میں ہن ڈیرے دے اتے بیٹھا ہاں، کم ڈیرے والے میں کر لاں تے توں ایہہ مکا لا، ٹھیک اے؟ لو جی ماشاءاللہ، بچے لگے نیں آہر دے نال، تے کم انشاءاللہ ایہناں جیہڑا نا ایہہ پٹ چھڈنا اے ہور ادھے گھنٹے تک۔ تے ہن چلنے آں جی اسیں واپس اپنے ڈیرے ول۔ ایہہ جی ماشاءاللہ نال ای ڈیرا اے، ڈیرے دے نال جیہڑا رقبہ سی اوہ بچے لان ڈئے سن۔ ڈیرے دے اتے کھلوتے آں جی، ڈیرے تے بڑی خاموشی چھائی اے۔ مرغیاں مرغے جیہڑے نیں اوہ سائیڈ تے پھرن ڈئے نیں۔ تے اوہ ساڈیاں جیہڑیاں نویاں بطخاں لیاندیاں نا وڈیاں، اوہ پچھے کھیتاں دے وچ، اوہ پیلی دے وچ جناب پانی دے وچ کیڑے مکوڑے رج رج کھان ڈئے نیں۔ تے ڈیرے دے اتے چکڑ وی جیہڑا نا اوہ بڑا ہویا اے تے بہتا اسیں گھم پھر وی نہیں سکدے۔ تے ایہدے نال جی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے۔ جیہڑے تہاڈے نال پہلاں گلاں شیئر کیتیاں نیں اپنی ویورشپ دے حوالے دے نال، اوہ تہانوں کیسیاں لگیاں نیں؟ تے پوری سپورٹ یار کریا کرو، تہاڈی سپورٹ دے نال بڑی خوشی ہوندی اے۔ تے فیر دل کردا ڈیلی ویڈیو جیہڑی نا اوہ چاڑھیے، اس طرح دل چڑھنا شروع ہو جاندا اے۔ تے جیہڑے دوست ویکھدے نیں جی، اوہناں دا بنڈل آف thanks. تے ایہدے نال جی سانوں دیوو اجازت، ہمیشہ خوش رہوو، آباد رہوو، رب سوہنے دے حوالے۔